تھیندن راج تے خیش قبیلے، جیہدا عشق پڑھیندا ہے پٹیاں۔ آہا۔ کچیاں تے صدق رکھا دیندا ہے تے کم ہے مگر ٹریندا ہے جٹیاں۔ واہ۔ اس عشق اچ انجم زمانے دے ہن ملک مصیبتاں کٹیاں۔ کدی سنیا ای سدھراں ملن دیاں، خیری پھل وی گراں چ وٹیاں۔ واہ، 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 واہ۔ اور فخر بھائی، جیہڑا دیس دی بن بنیاد گیا، کردار ناسور دا میں ہاں۔ واہ، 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 کردار ناسور دا میں ہاں۔ ارسلان بھائی، جی، جی۔ جیہڑا دیس دی بن بنیاد گیا، کردار ناسور دا میں ہاں۔ کل پنڈ مزدور دی میں ہاں، تے اج سر مزدور دا میں ہاں۔ واہ، واہ۔ کل پنڈ مزدور دی میں ہاں، تے اج سر مزدور دا میں ہاں۔ میں انجم دہاکیوں تھڑک گیا، باغی تاں دستور دا میں ہاں۔ لائیں شولی نال اڑا چھوڑو، جانو روح منصور دا میں ہاں۔ ہائے، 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 ہائے۔ اکھیں رتیاں شوق توں رتیاں نئیں۔ ارسلان دے حکم تے شعر کہ اکھیں رتیاں شوق توں رتیاں نئیں، لہو دار نشانی ہور ہے۔ جیہڑی جگ سمجھیندا ہے او تاں نئیں، دراصل کہانی ہور ہے۔ اے کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور ہے۔ میرا شو دا آسرا ہور بشر اے، مکران دہانی ہور ہے۔ اور میں مثبت شعر دا قافیہ ہاں، شعراء کرام بیٹھے۔ میں مثبت شعر دا قافیہ ہاں، مینوں انجم ردیف نہ لکھیں۔ میں مثبت شعر دا قافیہ ہاں، مینوں انجم ردیف نہ لکھیں۔ لکھ وار مخالف لکھ مینوں، میری سوچ حریف نہ لکھیں۔ آہا۔ میرے پچھلے پہر نوں لکھدا رہو، کردار ضعیف نہ لکھیں۔ جیہڑی ہڈیاں نال سما گئی ہے، چھڑی او تکلیف نہ لکھیں۔ ڈھل انجم جوانی ڈھونڈ اچ گئی، ٹھڈے رخ ترتیب اچ آئے نہیں۔ واہ، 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 واہ۔ ڈھل انجم جوانی ڈھونڈ اچ گئی، ٹھڈے رخ ترتیب اچ آئے نہیں۔ اور جنہاں نال حیاتی ودھنی آ، اوہے مکھ ترتیب اچ آئے نہیں۔ واہ، واہ۔ فراز بھائی، ڈھل انجم جوانی ڈھونڈ اچ گئی، ٹھڈے رخ ترتیب اچ آئے نہیں۔ جنہاں نال حیاتی ودھنی آ، اوہے مکھ ترتیب اچ آئے نہیں۔ اوہے مکھ ترتیب اچ آئے نہیں۔ منکھیون لیکھ اچ رب لکھیا، گئے سکھ ترتیب اچ آئے نہیں۔ وین گانجیاں نال نبھاونی پئی، جھلے دکھ ترتیب اچ آئے نہیں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ جی کجھ سانگے سچ دے سانگے ہن۔ کجھ مل بھائیوالیاں لئیاں۔ ہکے سیدھ اچ عمر گزاری، رتاں نال بھوالیاں لئیاں۔ ہائے، ہائے، ہائے۔ ہکے سیدھ اچ عمر گزاری نہیں، رتاں نال بھوالیاں لئیاں۔ کجھ سانگے سچ دے سانگے ہن تے کجھ مل بھائیوالیاں لئیاں۔ واہ، واہ۔ اکھیاں دے انجم تار چناں اے، جنہاں کان جھگالیاں لئیاں۔ واہ۔ ایہو ہے ارمان جو انہاں بندیاں باقی سنگتاں کالیاں لئیاں۔ ہائے، ہائے۔